الحمدللہ الحمدللہ الواحد الاحد الفرد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد اللهم صل وسلم على نبينا محمد صلى الله عليه وسلم قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد منها خلقناكم وفيها نعيدكم ومنها نخرجكم تارة أخرى چار دن کے ہیں یہ رنگ و گل چار دن کے ہیں یہ رنگ و گل اور حقیقت میں کھار گئے یہ دنیا ایک پل میں ہے ادھر سے ادھر چار دن کی بہار ہے یہ دنیا ارے زندگی نام رکھ دیا ہے کس نے موت کا انتظار ہے یہ دنیا مختصر حمد و ثنا سامعین حضرات زیبا کار میرے تو قبل تھوڑے علاقے دی شان پہچان حضرت مولانا حافظ مدثر خان صاحب موت متعلق بڑا ہی اہم سبق سنا رہے سن اسے دے سبق دیتے تائید کرنے ہویا میں بھی گنہگار جیا نکمہ طالب علم چند گزارشات اس احباب دے سامنے پیش کرنا چاہنا نوجوانہ دے دلان دی دڑکن محبوب عوام حضرت مولانا حافظ دلشاد ارشاد جنگوی صاحب سیرت النبی صلی اللہ علیہ وسلم دے پہلوان دے اندر ایک پہلو دا ذکر کر رہے سن بڑا ہی آسن خطاب فرمایا ماشاءاللہ تسی بھی سنے ماشاءاللہ کنے پیارے لگ دے بیٹھے ہو چھوٹے چھوٹے بچے جوان بزرگ سفید داڑیاں والے اللہ دی قسمیں سفید داڑی والے دا اللہ بھی حیا کر دے تی اسی کیوں نہ حیا کریے دیکھو اپنی نیندہ قربان کر کے جوان بزرگ آئیو اللہ پاک تواڈا ایتھے بیٹھنا اپنی بارگاہ دے اندر خالصتاً قبول و منظور فرمائے میں دعا کرنا سارے میرے دوست احباب بزرگ نوجوان آمین کہہ دیا جے رات دا ویلا ہے مسافر انشاءاللہ اللہ دعا قبول کرے گا میں دعا کرنا اللہ جننے نوجوان جننے میری ماواں بہنا اگر پڑھتے دے اندر میری بات سن رہی نے اللہ جن ایتھے اپنے گھر دے اندر آج ڈیرہ لوائے اللہ سانو سارے مسجد نبوی دے اندر بھی ڈیرہ لان دی توفیق عطا فرما
اللہ تیرے خزانے اندر کمیاں نہیں، اللہ تیرے عطا کرم دے اندر کمیاں نہیں مولا، ساڑے منگن دے اندر کمیاں مولا، اپنی رحمت دے نال زمزم دا پانی پین والی جگہ تے مولا پہنچا دے۔ آئیے میرے محترم بھائیو توجہ کیجئے، غور کیجئے، آج دا عظیم و شان پروگرام ساڑے بڑے پیارے ویر محترم جناب مدثر خان صاحب اور دیگر رفقان مسجد انتظامیہ مسجد صدر ماشاءاللہ جنہ دیاں محنتاں کافشاں دے نال اج دا پروگرام ماشاءاللہ محلے دے لحاظ دے نال بڑے ہی کامیاب اور کامران کے دعا کیجئے جنہ ساتھیاں نے اج دی مجلس اندر محفل اندر تعاون کیتا ہے، اللہ انہ دا تعاون کرنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما۔ سونڈ والے ساتھی نے بلاؤ، ایک تا سپیکر چھاٹ ہے دوسرا گلہ کھچ رہا ہے۔ آئیے حضرات دیواکار توجہ کیجئے، میری زندگی تو صحابات دی زندگی دی مثال اس انداز دے نال سمجھے، جس طرح پانی دے ہوتے تھوڑی دیر واسطے پانی دا بلبلہ نمودار ہوندہ پھر پل بر دے اندر پانی دا بلبلہ ختم ہو جاندے، جس طرح اس پانی دے بلبلے دی بقا دے اتے اعتبار نہیں کیتا جا سکدا، اسی طرح میرے اور تواڈے ساواں دے تمرے دے اتے بھی اعتبار کیتا جا سکدا نہیں۔ اے جی کہیے میں بھی مرنا ہے، تسی بھی مرنا ہے، کدوں مرنا، کیڑے دن مرنا، کیڑی حالت وچ مرنا ہے، کیڑی مصروفیات وچ مرنا ہے، کیڑے کام کاج وچ مرنا ہے، اس گل دا نہ مینوں پتا ہے نہ توانوں پتا ہے۔ انجی کہیے مرنا برحق ہے، کفن اندر قبر اندر شک ہے، پتا نہیں اے دکھائی جان والی قبر بھی تیری میری میت نو نصیب ہونی ہے کہ نہیں ہونی، پتا نہیں اس سفید چادرہ تیری میری میت نو تیرے میرے وجود نو لپیٹن واسطے اس سفید چادرہ بھی نصیب ہونی ہے کہ نہیں ہونی۔ پر حال اللہ دی بارگاہ اندر دعا کیجئے کہ اللہ سانو سارے آنو قبر دا سکون نصیب فرمائے۔ اللہ تیرے بندے نے بزرگ نے سفید داڑیاں والے جوان نوجوان بچے بیٹھے نے اللہ دعا پہ کر دینے، اللہ آخرت دیاں تمام ذلت و رسوائیاں تو محفوظ فرما۔ میرے محترم بھائیوں بزرگوں نوجوانوں، اللہ رب العالمین میری زندگی نو تواڈی زندگی نو قرآن دے اندر زنجوڑے ہے، متنبع کیتا ہے، خبردار کیتا ہے، آگاہ فرمایا ہے۔ آئیے توجہ کیجئے، اللہ دی بارگاہ اندر دعا گئے کہ اللہ رب العالمین میرے سمیت سن سنا کے سانو سارے نو سے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ توجہ کیجئے، غور کیجئے، جدوں کوئی قرآن دی آیات پسند آ جائے، دل نو لگ جائے، گج وج کے سبحان اللہ کہنے، جدوں مدنی پیر دا نام آ جائے مسجد اندر گونج پہ جانی چاہیے درود دے بارے۔ آئیے توجہ کیجئے، غور کیجئے، میرے اور تساں دے پیر و مرشد امام الانبیاء امام الخدا جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر علیہ السلام دے سینہ پاک تے نازل ہون والا اللہ رب العزت قرآن اعلان کر دے، فرمایا کہ یا ایھا الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد
वत्तकुल्लाह वत्तकुल्लाह इन्नल्लाहा खबीरुम बिमा तअमलून। सुनो कायनात दे लोगों, अल्लाह रब्बुल इज्जत दा कुरान ऐलान कर देंगे। शोर कोटिया फकीर दे जुमलियां ते तवज्जो करी। अल्लाह फरमांदे ने या अय्युहल्लज़ीना आमनुत्तकुल्लाह, ऐ ईमान दा दावा करन वालियो, अपने आप नु नबी पाक दा मुहिबदार कहलवान वालियो, अपने आप नु नबी पाक दा प्यारा कहलवान वालियो, अपने आप नु नबी पाक दा उम्मती कहलवान वालियो। अल्लाह फरमांदे ने इत्तकुल्लाह, अपने अपने दिल दे अंदर अल्लाह रब्बुल इज्जत दा डर पैदा करिए। अगर कोई जवान है वो भी अपने दिल दे अंदर अल्लाह रब्बुल इज्जत दा डर पैदा करेंगे। अगर कोई बुजुर्ग है वो भी अपने दिल दे अंदर अल्लाह रब्बुल इज्जत दा खौफ पैदा करेंगे। अगर कोई मेरी माँ बहन पढ़ते ते अंदर फकीर दे जुमले सुन रही है, वो भी अपने दिल दे अंदर अल्लाह दा अज़ाब अलीम पैदा करेंगे। अज दा जवान लोग के शराबा पींदा नजर आंदा है, अज दा जवान लोग के बदकारियां करदा नजर आंदा है, अज दा जवान हुजरियां दे अंदर मुजरे करांदा नजर आंदा है, अज दा जवान अल्लाह दी कसम 10-10 रुपए दे पीछे झूठियां कसमां चुकदा नजर आंदा है। अज दा जवान पालू दी की औकात है, प्याज दी की औकात है, फेरे लगा के साडे महलियां दे अंदर आना, झूठियां कसमां चुकनियां, झूठे झूठे बहाने बना के दियालू 10-10 रुपए दे पीछे कसमां चुक के दियालू फरोख्त करना। जा शोर कोट दियां अदालतां दे अंदर चक्कर लगा। अल्लाह दी कसम मेरा एक जज दा जज दे एक बड़ा वकील है, जज दा बड़ा प्यारा है, मेरा बड़ा वीर है। दसदा है हाफिज जी लोग 10-10 रुपए दे पीछे, लोग 50-50 रुपए दे पीछे झूठियां कसमां चुकदे नजर आंदे ने, झूठे कुरान चुकदे नजर आंदे ने। अज दा जवान लोग के शराबां ते लोग के दी बदकारियां करदा नजर आंदा है। मैं सवाल करना वा, मैं पूछना चाहना है, जवाना जे गुनाह करना चाहना है, जवाना जे शराबां पीनियां चाहना है, आ शौक चोर शोर कोट दे चौक दे अंदर आके शराबां पी, आ बदकारियां करना चाहना है, चल शोर कोट दे बाजार दे अंदर खलो के दी बदकारियां कर। जवाब देगा मौलाना जे मैं चौक दे अंदर शराबा पीवांगा, मौलाना जे मैं बाजार दे अंदर खलो के दी बदकारियां करांगा, थाने वाले पकड़ के दी मैनू अन्नी गुजरे दे अंदर बंद कर देंगे। ना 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 आसमान तू आवाज आंदी है। अल्लाह फरमांदे ने मैं दसना वा तू लोग के क्यों गुनाह करना है, तू छुप के गुनाह क्यों करना है, तू लुक के बदकारियां क्यों करना है, लोग तो लुक के क्यों सूद खाना है, स्वाद से खाना है ताकि मेरा रिश्तेदार ना बेक ले, लोग के बदकारियां ता करना है ताकि मेरा माँ बाप मैनू ना बेक ले, जना लोग के ता करना है ताकि मेरा दुश्मन ते सज्जन मैनू ना बेक ले। कायनात दे लोगों उन्ना तू डरी जाते हो जेड़े कदी नहीं वेखदे, रात दे अंदर गुनाह करे ता नहीं
نہیں ویک دے رات دے اندر رات دیاں تاریخی اندر گناہ کرے اے جوان تینو تا نہیں ویک دے دن دے اجالے اندر گناہ کرے اے فقیر تینو تا نہیں ویک دے اندے کو ڈرنا رات دے اندر گناہ کرے دن دے اندر گناہ کرے او ذات تا ویکھ دی پئیے رات دے اندر کمبرے اندر چھپ کے گناہ کرے او ذات تا ویکھ دی پئیے کائنات دے لوگوں اللہ رب العزت فرماندے نے فرمایا کہ یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ اگر دل چ ڈر رکھنے اللہ دی ذات دا رکھیا کر دل چ خوف رکھنے اپنے خالق تے مالک دا رکھیا کر حضرت عبداللہ بن رواح میرے پیغمبر دا بڑا پیارا صحابی میرے پیغمبر دا بڑا پیارا جلیل القدر صحابی رات دا وقت انج کر کے گھر دے اندر تشریف فرمانے اچانک زارو قطار رونا شروع کر دیتا ہے اچانک زارو قطار چیخو پکارا بلاندے کر چڑیا گھر دے افراد دوڑ کے آئے گھر دے لوگ دوڑ کے آئے ماں باپ آئے پتہ کریے کہ عبداللہ نو کی بن گیا ہے عبداللہ کوئی سر دے اندر تکلیف ہے عبداللہ کوئی جسم دے اندر درارہ پہ گیا فرمایا کہ نانا بیماری نالی بھی بڑی بیماری لگ گئی ہے سارے دی تکلیف نالی بھی بڑی تکلیف پہ گئی کی پیا ہے بول کے اگ دل ذکرت موتی آج میں نو اپنی موت یاد آ گئی ہے شور کوٹیا آج میں نو اپنی موت یاد آ گئی ہے آج میں نو اپنی قبر یاد آ گئی ہے آج میں نو حشر تا نشر یاد آ گیا ہے آج عبداللہ نو او بیلا یاد آ گیا ہے عبداللہ پیا سوچ دا ہے عبداللہ کی بنے گا آج من دیا بوریاں چکدا پھرنا ہے آج من دے کٹو چک کے دی اپنیاں جوانیاں بھی کاندہ پھرنا ہے اپنیاں پہلوانیاں بھی کاندہ پھرنا ہے عبداللہ ایک وقت انجدہ جانا ہے تیرے کمدر انی ہمت نہیں گوئے گی تو اپنے آپ نو چار پائی تو اتار کے دی پھٹے تے چلا جائے عبداللہ وقت ختم جائے گا عبداللہ قوتاں ختم جان گیا عبداللہ جسم دے اندرو دراڑاں ختم جان گیا عبداللہ آج جسم دے اندر جنیاں طاقتاں لے پھرنے آئے او وقت آئے گا دی طاقتاں بھی ختم جان گیا عبداللہ وقت آئے گا تیرے اندر انی طاقت نہیں ہوئے گی اپنے کپڑے دے اپنے ہی بٹن کھول کے دیکھ قمیض اتار کے اپنے ورثان دے دے عبداللہ تیرے اندر انی طاقت نہیں رہے گی عبداللہ نو جو ویلا یاد آ گیا ہے چور کوٹیا میں پیغام دینا چاہنا ہوں کون صحابہ کرام نے جنہ دیا جیبہ دے اندر جنت دے ٹکار آج ساڑھے کو لدا جنت دے ٹکار بھی کوئی نہیں تیسان و فکرہ بھی کوئی نہیں او صحابہ کرام نے جنہ کدی نمازہ بھی نہیں چھڑیاں آج سا نمازہ بھی نہیں پڑھ دے تیسان و فکرہ بھی کوئی نہیں قرآن نو سالہ سال گزر گئے قرآن والنظر پانیا قرآن ویکنیا قرآن کرا دیا زندہ بنے پہنے مسجدان دیا زندہ بنے رہ گیا پر رسا قرآن نہ ویکیا قرآن دے نیڑے نہ آئے اور لوگوں صحابہ کرام دن رات قرآن دیا طلبتاں کریا کر دے اس دے باوجود بھی اللہ دا ڈر رکھیا کر دے اور لوگوں قرآن اعلان کر دے فرمایا کہ یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ اپنے دلان دے اندر اللہ رب العزت دا ڈر پیدا کرو اپنے دلان دے اندر اپنے خالق دا
दिलां दे अंदर डर पैदा करिए। की पैदा करना है? आवाज नहीं आई, गज के बोलो, की पैदा करना है? आवाज नहीं आई, की पैदा करना है? डर कहंदा करना है। जरा आवाज तुहाडी भी अल्लाह दे नाल कोई राबते हो जान। कहंदा डर पैदा करना है, अल्लाह दा पैदा करना है ना दिल दे अंदर डर। आइए तरीखे दमिश्क दे अंदर हजरत ज़ैनुल आबिदीन, इन्हां नूं ज़ैनुल आबिदीन क्यों कहा जांदा है? कूफा दे अंदर जदों मारका होया हजरत हुसैन रज़ी अल्लाह तआला अन्हु, मैदान जंग दा तुहाडे सामने ने हालात। उस वक्त प्यारे ज़ैनुल आबिदीन बीमार सन, जिन्हां दी वजह करके इन्हां नूं ज़ैनुल आबिदीन कहा जांदा है। मेरे मोहतरम भाइयों, इन्हां दा असल नाम जिहड़ा है ना वो अली बिन हुसैन। ये तो हजरत हुसैन रज़ी अल्लाह तआला अन्हु दे बेटे ते हजरत अली रज़ी अल्लाह तआला अन्हु दे पोते। एक दिन अल्लाह दे घर अंदर आ रहे ने, ये मेरे पैगंबर दी आल भी है, मेरे पैगंबर दा हसब दा नसब भी है, मेरे पैगंबर दी पहचान भी है हजरत ज़ैनुल आबिदीन। आ रहे ने मस्जिद दे अंदर, जदों वजू खाने ते बहंदे ने ना, चेहरे दा रंग फर्क हो जाता है, चेहरे दा रंग तब्दील हो जाता है, मुगय्यर हो जाता है, परेशान हो जाते। वजू कीता है कि अल्लाह दे घर अंदर आ जाते। घर अंदर आए, जिस्म दे अंदर कपकपी तारी शुरू हो जाती है। सवाल करने वाले ने सवाल किया है कि इमाम जी तुसी कोई आम बंदे नहीं, तुहाडा कोई तारफ तू कोई मुताज नहीं, तुसी ते प्यारियां दी लड़ी दे अंदरू हो, तुहाडे ते जनता वाजिब होईयां पईयां ने, जेड़े तुहाडे बाप ने ओ जन्नत दे नौजवानां दे सरदार ने, भला तुसी क्यों परेशान होंदे हो? शहीन साउंड वाले हो, एक तो तुहाडा मैक छाट है, दूजा गला खिंच रहा। अल्लाह लो जिन्ने माशाअल्लाह तुसी प्यारे हो, इंजी अपनी साउंड दी आवाज भी प्यारी करो, अल्लाह तुहाडे साउंड दे अंदर बरकत अता फरमाए। प्यारे दे कोलों सवाल कीता, प्यारा जवाब देंदा है, अल्लाह वालिया मैं अल्लाह दे रब्बुल आलमीन दी बारगाह अंदर आया, पता नहीं इन्नी वड्डी जात है, इन्नी मखलूक है, मछलियां दा भी मालिक है, डंगरां दा भी मालिक है, जिंद परिंदा भी मालिक है, इंसानां दा भी मालिक है, हैवानां दा भी मालिक है, कीड़े ते मकौड़ियां दा भी मालिक है, पूरी कायनात दा मालिक है। पता नहीं उस मालिक ने मैं ज़ैनुल आबिदीन तो सजदे वाल भी देखना कि नहीं देखना। मेरे मुहतरम भाइयों, इन्ने बड़ियां हस्तियां अल्लाह रब्बुल इज्जत दे कोलू डर रही ने, सजदे तो डर रही ने, पर साडे सजदे नहीं रह गए, साडियां नमाज़ां नहीं रह गईयां। वो सजदे किथे सन जेड़े सजदियां दे अंदर लोग आंसू बहा के रब नू मनाया कर दे? वो नमाज़ां किथे गईयां जेड़े लोग नमाज़ां दे अंदर रब नू मनाया कर दे? लोगों अज ती मस्जिद दियां दीवारां उन्हां नमाजियां तू तरस गईयां, अज मस्जिद दियां सफा उन्हां नमाजियां तू तरस गईयां, जेड़े नमाजी नमाज दी हालत अंदर सजदे दी हालत अंदर अपनी अखां दे अंदर आंसू बहाया करदे सन। किथे नमाजी? किसे ने सज गया सी। पहले मस्जिदां कच्चियां सन, नमाजी पक्के सन, हुण मस्जिदां पक्कियां ने, नमाजी कच्चे। आइए तवज्जो कीजिए, गौर कीजिए। मेरे और तुसां दे पीरो मुर्शिद इमामुल अंबिया जनाबे मुहम्मद, पढ़ लो जनाबे मुहम्मद। फिर बहार पैदा कर दियो, दोबारा पढ़ो जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दा प्यारा सहाबी मौलाए अली, शेर खुदा अली, बहादुर अली, फातेह खैबर अली, मौलाए अली रज़ी अल्लाह तआला अन्हु फरमांदे ने, ऐ गुनहगारा गुनाह करना चाहना है, ऐ गुनहगारा बदकारियां करना चाहना है, शराबा पीना चाहना है, जा बदकारिया
उत्थे जाके शराबा पी, उत्थे जाके गुनाह कर जिथे साडे रब दी ज़मीत ना होएगी, बल्कि रब दा कुरान ऐलान कर देगी। छाट मार रब दा कुरान ऐलान कर देगी। सूरत रहमान अल्लाह फरमांदे ने या माशरल जिन्नि वल इंसी इन इस्तताअतुम अन तनफुदू मिन अक़तारिस समावाति वल अर्ज़ि फनफुदू ला तनफुदूना इल्ला बिसुल्तान। कायनात दे लोगों, ऐ शराबिया शराब पीना चाहना है, पकड़ शराब दी बोतल हाथ दे अंदर, निकल जाग, दौड़ जाग, छूटा पट दे, नस जाग, तुड़कियां ला दे, उत्थे जाके शराब पीनी है। शराब लेके निकल, बोतल लेके निकल, टप जा सारे समंदर करास कर, टप जा सारे पहाड़ करास कर जागे, दौड़ खाग, कित्थू तक दौड़े उत्थे जाके शराबा पीनियां नहीं, जिथे साडे रब दे समान दी नीली छत ना होएगी, उत्थे जाके शराबा पीनियां नहीं। सुनिया जिथे भी जाएगा उत्थे ही मेरे रब नू अपने सामने पाएगा। जानिया जिथे भी जाके गुनाह करेगा मेरे रब नू अपने सामने पाएगा। आओ लोगों मेरी दावत गौर करिए, ऐ मर्द ज़नाकार खुदा देख रहा है, ऐ कल्ब फसूकार खुदा देख रहा है। दुनिया तेरे करतूत देखे न देखे, ऐ मर्द ज़नाकार खुदा देख रहा है। या अय्युहल्लज़ीना आमनुत्तकुल्लाह, ऐ ईमान दा दावा करन वालेओ, दिलां दे अंदर अल्लाह दा खौफ रखिए, दिलां दे अंदर अल्लाह दा डर रखिए। मेरी इक्को ही गल है, सौ रंगी कोई गल है, शोर कोटिया इक्को ही पैगाम है, इत्तकुल्लाह इत्तकुल्लाह। अपने दिलां दे अंदर अल्लाह दा डर पैदा करिए। आओ लोगों याद दूसरे तर्जमे ते आयत दा दूसरे हिस्से ते गौर करिए। दूसरा हिस्सा बयान करके अब आपके कोलो इजाजत जावांगे, तवज्जो करिए। वल तंजुर नफ्सुम मा क़द्दमत लिगद वत्तकुल्लाह। लोगों कल दी फिक्र करिए, सोच कल दे बारे सोच, जरा तवज्जो करना। शोर कोटिया मेरे पैगाम ते गौर करना, सोच कल दे बारे सोचे। मालिका ऐ तेरे जवान ने, ऐ बुजुर्ग दी मेरिया मावां बहना सवाल कर दिया ने। आज पुत्ते कल जुमेरात दा दिहाड़ा है, कल जुमेरात दे बारे तैयारी करनी है, कल दे बारे सोचना है। अल्लाह फरमाते ने ना बंदिया ना जवाना, ना जवाना उस कल दे बारे सोचना। आज तेरा नाम अब्दुल्ला है, आज तेरा नाम अबू बकर है, आज तेरा नाम अब्दुर्रहमान है, आज तेरा नाम मुदस्सिर है, आज तेरा नाम इरफान है, आज तेरा नाम नवीद है, आज तेरा नाम दिलशाद है, आज तेरा नाम रऊफ दी गारिस है, आज तेरा नाम मुबश्शिर है, आज तेरा नाम सदाम है। कल तेरा नाम मुर्दा होएगा, कल तेरा नाम जनाजा होएगा, कल तेरा नाम डेड बॉडी होएगा, कल तेरा नाम लाश होएगा। सुनिया कल दे बारे सोच, कल दे बारे तवज्जो कर। आज तू ते मैं बाजार अंदर जाइए, लोग कहते ने कारी साहब आ गए, मुफ्ती साहब आ गए, अलामा साहब आ गए, चौधरी साहब आ गए, नंबरदार साहब आ गए। ए
چیئرمین صاحب آ گئے، وزیر تے بشیر آ گئے، کل جائے گا تے لوگ کہن گے میت آ گیا، جنازہ آ گیا، ڈیڈ باڈی آ گئی، اور لوگوں چار پائی آ گئی۔ سوچ کل دے بارے سوچ، آج تو تی میں بازار اندر جانے آتی چار پینیالی گاڑی تے گزر کے جانے آج کار تی کرولا کار ٹوڈی کار تی لین کرو سر تے جانے چار پینیالی تے جانے ویرا میری بات تے غور کری، چار پینیالی گاڑی تے گزر کے جانے کل جاؤ گے لوگاں دے چار کندیاں تے گزر کے جاؤ گے، کل جاؤ گے اپنے ہی ہون گے، اپنے دے چار کندے ہون گے، اپنے ہی چار کندیاں تے لوگ قبرستان دے دیوالے کر کے آ جان گے۔ سنیا کل دے بارے سوچ، کل دے بارے فکرہ کر، آج تینوں تمینوں پسینہ آ جائے پرفیوم لگا کے اپنی بدبوہاں دور کر لینے کل قبر دیاں دیواراں دے اندر تینوں تمینوں پسینہ آئے گا، اوہی پسینہ تیری میری وجود دی کھلڑی نو ساڑ کے رکھ دے گا۔ یار کل دے بارے سوچ، سوچ شور کوٹھیا، کل دے بارے سوچ کی بلنا ہے۔ آج بڑا فن خان بنیا پھرنا ہے، آج بڑا چودھری خان بنیا پھرنا ہے، آج بڑا وزیر تو مشیر بنیا پھرنا ہے۔ کل سوچ آج بڑے ناستہ نکرے کرنا ہے۔ آبے جی میں موبائل تے سٹیٹس لگانا ہاں، ہزاروں دی تعداد اندر لوگ ویکھ دے، فیس بک چلانا ہاں، پول لگانا ہاں، لوگ ہزاروں دے حساب نال کومنٹس کر دے۔ ویرا سوچنا آج بڑے ناست نکرے کرنا ہے، آج بڑے یارے پھوپھا گردہ پھرنا ہے۔ سوچ کل دے بارے سوچ، کل تینوں دوینوں جدو قبر دی دیواراں دے اندر حوالے کر دیتا جائے گا، ہزاراں دی تعداد دے اندر کیڑے دی مکوڑے کھان والے گھون گے۔ سنیا کل دیا فکرہ کرے، آج تیری بیوی کتھے تیری بیوی تو کتھے چلا جائے، تیری بیوی فون کر کے کہہ دیئے کدوں آؤ گے میرے سر دا سائی، کدوں آؤ گے میرے گھر دی رونق، کدوں آؤ گے جدوں تسی آؤ گے رل پہ کے کھانا کھانا ہے، میں تواڈے تو بغیر کھانا نہیں کھانا۔ آئیے بیوی تیرے تو بغیر کھانا نہیں کھاندی، آج تیری بیوی تیرے تو بغیر رات نہیں سوندی۔ پیر جی ذرا غور کرنا، اللہ دی بندیا جدوں جس چار پائی تے تیرے خامانو قبرستان دے اندر اتاریا جانا ہے، اس چار پائی تو کئی دیاڑے تیری بیوی نو ڈر لگ دیاں رہ جانا ہے۔ سنیا کل دیا فکرہ کرے، من غاغا خلقناکم وفیکا نعیدکم وفیہا نخرجکم۔ یار تیری میری زندگی دی حقیقت ہے، یہ مٹی دا بنیا ہے، مٹی دا بنیا ہے، ایک وقت آنا ہے مٹی دے اندر دوبارہ دفنا دیتا جائے گا۔ ویر جی تا میں آکیا کرنا وا، تیری میری زندگی دے تینی جملے، تیری میری زندگی دی سٹوری تینی جملے، تیری میری زندگی دی حقیقت تینی حروف، تا لوگوں گسل دے بھی تینی حروف، تا یار کفن دی دفن دے بھی تینی حروف، تا موت دے بھی تینی حروف، تا قبر دے بھی تینی حروف، تا دفن دے بھی تینی حروف، تا یار شرط نشر دے بھی تینی حروف۔ میں کیا کرنا اے مٹی، اے مٹی، مٹی تیری زندگی بندیا، مٹی موت دا کی کہنا، مٹی گل وچ نہیں پینا، مٹی تو انمول باویں، مٹی گل وچ نہیں پینا، مٹی
مٹیوں ہو کر آخر مٹی وچ جا پینا یار جی اے تیری میری زندگی دی حقیقت اے تیری میری زندگی دی سٹوری اے تیری میری زندگی دی پہچان اے تیری میری زندگی دی جان او لوگوں میری تیری زندگی یہ آخری جملے نے آخری گلہ نے تا میرا سلام ہے میرے کدی موقع لگیا تفصیلی گفتگو ہوئے گی ویر جی ذرا ایک پوائنٹ تک یاد رکھ ایک پوائنٹ اپنے دل و دماغ دیاں تختیاں دے اندر نوٹ کر کے لے جانا ذرا غور کرنا ویر جی جدوں قبر دے اندر دفنا دیتا جائے گا قبر دے اندر اتار دیتا جائے گا تیرے اپنے ہی تیرے تے مٹی پا کے دی واپس چلے جان گے ویر جی ایسا ایسا تیرے جسم دا ماس تیرے جسم دا وجود سارا سڑدا سڑدا پگلدا پگلدا بدبو ماردہ ماردہ پسل جائے گا ختم ہو جائے گا کچھ نہیں رہنا کچھ نہیں رہنا حافظ تا گھڑیاں تا ڈانچا قاری تا گھڑیاں تا ڈانچا عالم تا گھڑیاں تا ڈانچا وزیر تا گھڑیاں تا ڈانچا بشیر تا گھڑیاں تا ڈانچا قریب تا گھڑیاں تا ڈانچا امیر تا گھڑیاں دی موٹھے عورت تا گھڑیاں دی موٹھے جوان تا گھڑیاں دی موٹھے عربی تی اجمیے ہڈیاں دی موٹھے کچھ نہیں رہنا کچھ نہیں رہنا کچھ پلے نہیں رہنا محترم جی ویر جی اے تیری میری زندگی دی حقیقت ہے جڑے چند لمحیاں دے اندر چند گزارشات تیرے سامنے تیری زندگی دی سٹوری بیان کیتی ہے بڑے سوچنے کل پڑھاں گے نماز کل جاواں گے رب وال کل جاواں گے مسجد وال بس کل کل کر دیاں موت آ جانی ہے نہیں پتہ چلنا موت نے کدوں ہی تیرے اندر آ کے تیرے جیو جان نو آ کے قبض کر کے اللہ وال لے کے چلیا جانا ہے ویر جی اپنی آخرت دی فکر کر سوچ سارا میرے اس ساری تقریر دا نکتہ ایک پاسے پر اے نکتہ اپنے دل و دماغ کے اندر بٹھا کے لے جاؤ کہ میری ماں بہن میری گفتگو سن رہی ہے ایس گفتگو اس پوائنٹ ذرا نوٹ کیجئے میری عمر 21 سال ہو گئی ہے تو اڈی عمر قاری صاحب دی عمر حافظ مدثر صاحب دی 17-18 سال ہوئے گی قاری صاحب دی عمر 25 سال ہو جائے گی کسے دی 30 سال ہوئے گی 50 سال عمر ہوئے گی 60 سال عمر ہوئے گی اتنی عمر ہو گئی ہے ویر جی سوچ سارا کہ رب نے موت دے دی تھی اسے حالت اندر مر گئے کہ رب نے پوچھ لیا میرے بندیا زندگی دیتی سی دنیا دیتی سی ہر شے دیتی سی دس میرے واسطے کی کچھ لے کر کے آیا ہے کہ رب نے پوچھ بھی لیا ہاں بندیا کوئی انج دی نماز بھی پڑھی ہے جس نماز دے اندر میرے تو علاوہ کسی دا ذکر نہ کیتا ہوئی دس کی جواب سوچ ذرا کلیاں بہ جائیں کسے نکر علاقے بیٹھ کے ذرا سوچ 5 منٹ واسطے سوچ یار میں اپنی زندگی واسطے کی کچھ کر رہیاں آخرت واسطے کی کچھ کر رہیاں ایک مثال میں دے دینا جدوں اسی بازار اندر جائیے کسے لمبی سڑک تے جائیے پولیس والے بیریہ وغیرہ لگا کے کھلوتے ہوندے نے بندے نو چیک کر دینے یار بندہ کون ہے کتوں آیا ہے کدوں آیا کتے جا رہا ہے چیک کر دیں کہ نہیں کر دیں کر دے نے اپنے دماغ دے اندر بھی بیریہ لگا ہر گل لے کے آ قاری دی گل لے کے آ دیو بندی دی گل لے کے آ بریلوی دی لے کے آ اہل حدیث دی لے کے آ ہر عالم دین دی گل لے کے آ پر اپنے دماغ دے اندر ایک بیریہ لگا پہلے سوچ تحقیق کر وہ گل تیرے میرے واسطے تیرے میرے مقدر واسطے خیر ہے یا نہیں ہے میرے محترم جی ویر جی میرا پیغام ہے اپنے دماغ اندر بیریہ لگائیے پہلے سوچئے پہچان کریے یار جیڑے ویر گل کر رہی ہے کیا فائدہ بھی دے گی کہ نہیں دے گی آئیے میرے محترم بھائیو اللہ دے کو دعا ہے اللہ رب العالمین میرے سمے سانو سارے نو اللہ رب العالمین دے عذاب تو ڈران دی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین چاول کھان تو پہلے 2 منٹ میں نو دے دیو
آپ دعا کرا لئیے پھر رل بہ کے کھاواں گے۔ اللہ پاک جنہ دوست احباب نے اج دے پروگرام نو مزین کیتا ہے اللہ تو انہاں دے دلاں نو بھی مزین فرما دے۔ آئیے الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی رسول النبی الکریم اللہم صلی وسلم علی نبینا محمد صلی اللہ علیہ وسلم۔ ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار۔ یا اللہ اپنی رحمت دے نال ساڈے سارے دے چھوٹے بڑے گناہ معاف فرما۔ مولا گنہگار جے بندے آ خطا کار بندے آ مولا اپنی رحمت دے نال ساڈے سارے دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما۔ یا اللہ تیرے بندے آخر کار تیرے بندے آ تیری بارگاہ دے اندر مولا جمع ہویا مولا اپنی رحمت دے نال ساڑے تے فضل تی کرم فرما۔ مولا جتنے مسلمان بیمار ہیں اپنی رحمت نال شفائے عاجل عطا فرما۔ مولا تیرے تو علاوہ کوئی شفا دین والا نہیں مولا اپنی رحمت نال شفائے عاجل عطا فرما۔ مولا دکھاں دے دکھ دور فرما۔ مولا پریشان بندیاں دیاں پریشانیاں دور فرما۔ مولا جتنے بندے قرضیاں دے اندر دبے ہوئے نے مولا اپنی رحمت دے نال قرضے دور فرما۔ مولا جتنے دوست احباب دور دراز تو مولا تشریف لے کر کے آئے مولا اپنی رحمت دے نال قدم با قدم نیکیاں عطا فرما۔ مولا قدم با قدم انہاں بندیاں دے گناہ معاف فرما۔ مولا جنج تیرے گھر دے اندر کٹھے ہویا مولا مسجد نبوی دے اندر انج کٹھیاں فرما۔ مولا تیرے خزانے اندر کوئی کمیاں نہیں مولا اپنی رحمت دے نال انہاں بندیاں نو مالا مال فرما۔ یا اللہ جنہاں نے اج دے پروگرام نو مزین کیتا مولا تو انہاں دے دلاں نو مزین فرما۔ یا اللہ جنہ دوستاں باپ نے آج دے پروگرام دے اندر تعاون کیتا ہے یا اللہ انہ دے مال دے اولاد دے رزق جان اندر برکتاں عطا فرما۔ یا اللہ جتنے ساتھی تشریف لے کر کے آئے میریاں ماواں بہناں آئیاں مولا انہ دے گھران دے اندر اہل و عیال اندر برکتاں دا نزول فرما۔ یا اللہ رہتی دنیا تک اس اپنے گھر نو آباد فرما۔ یا اللہ اس دی مسجد انتظامیہ نو خوشنودی عطا فرما۔ یا اللہ اے تیرے بندے آئے نے تیری بارگاہ دے اندر ہاتھ چک سوال پہ کر دے مولا انہا بندیاں نو منگنا دا ول نہیں آندا مولا بن منگیاں عطا فرما۔ مولا گنہگار جے بندیاں خطا کار بندیاں مولا منگن دا طریقہ نہیں آندا بن منگیاں عطا فرما۔ مولا تیرے خزانے اندر کمیاں کوئی نہیں مولا غریب بندے آئے نے مولا دیاڑیاں کرن والے آئے نے مولا انہاں دیاں دیاڑیاں دے اندر برکتاں دا تے رحمتاں دا نزول فرما۔ مولا انہاں بندیاں والے اپنی غیبی مدد عطا فرما۔ مولا تیرے بندے مولا انہاں تے رحم فرما مولا انہاں تے کرم تے رحمت دیاں برکتاں عطا فرما۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وصلی اللہ علی خیر خلق محمد وآلہ وصحبہ اجمعین تبارک یا ارحم الراحمین۔ جزاکم اللہ احسن جزا اللہ